Bhai, assalamu alaikum. The video munga kau the gode na goda gat na. Oh, bhai, the selab ne vi railer aur se da. Oh, the recording tikau. Oh, kada je kam na da khalak de da nawkhar char sada. Oh, the di laki sumra khalak de. No, bhai, zan zay ta kai. Bhai, da was the gode bo makam mandi. Da was ra aur se da. Oh, di patho ta di. مطلب دا دے چھے مونگتی دیر لری اوری جنگ برا دا غر پا دے دا غکیو او دا سیلاب چھے دے بھائی غٹے غٹے آبادائی دا ڈرمانو دا بھائی دا شیزونا پاکی در روان دی نو بھائی میرا بانی وکی جی سمر خلق دے خکتا دا چار سدا تنگے او نوخار نو بھائی کا سوک دے سین پا غاڑی او کدا غی نو میرا بانی وکی بھائی خپل خپل زگونا خپل زان زی تکی سیٹ تکی بھائی دا 2010 نچی کم سیلاب راغلے دا دا غی نم خطرناک دے میرا بانی ہوا کئی بھائی زان سیٹ دا کئی بل دا دے چھے دا تقریباً دا جلالات بطرام دا دے عبادو دا دغی گٹ سرا او دلتے دا گوڑے گٹ سرا دے دا سوکی لگی دلی دی بھائی او دیر خطرناک او دیر دا نوی ریلہ دا بورا ورسے دا دا چھے دا بیخی لکا بلکل تک توری او بدیا دے نمخ کی چکمو نا آلا گوٹے خڑبخنو دا بیخی توروالے او بھائی دا ہر سب کی در روان دی میرا بانی ہوا کئی دا دنیا خلق راغلے دے تا ولاد لے دا مرگری دا خلق طول راغلے دے بھائی دا دا گوڑے گٹ دے او مونگ دا دا طول و خلقو تا دا غکو چی بھائی میرا بانی ہوا کئی زان سیٹ تا کئی دا دیر زیاد خطرناک دے دیر زیاد خطرناک دے او دا دیر خونڑے دے دی مخ کم دے نقصانو نکڑی دی او تو بھی استل پکار دی بھائی کڑی پسنول چکم دی آغا تباو برباد شو او دا دا سواد چکم در یا سواد تے دا گوڑے پا مقام ماندے دا چی پا کم حالات کی در روان دے نو 100% دا امکان دے چی دا بڑی زیاد نقصان کئی او خلقو لپکار دی چی بھائی دا دا تن دا دا سیلاب او بم ندی دا دا تندر او بدی دا دا تندرون او بدی دے سر چی دا کم پا دے کی دا لرگی دا گرگی دا چی زون در روان دی بھائی دا دیر زیاد تا افسوس مقام دے بھائی میرا بانی ہوا کئی دا ویڈیو خلقو تا ورس ہوئی دا ریلے چی دا تقریبا نیم گینٹا شل منٹا اوشو چی دا دے زگی ترا ورس دا دا وست تقریبا لش شل منٹا نیم گینٹا بعد با دا بڑخیلی پا دے تا رپونو باندی درزی او دا دین میرا بانی ہوا کئی جی بھائی خپل خپل زان زیدہ کئی او دا ما دا ویڈیو چی سونا تاسو کولیشی میرا بانی ہوا کئی بھائی دا شیئر کئی بھائی گو را دا غٹے غٹے گر گئی مونگا دا دے سننا پا پورا پاسی لکیو او مونگ دے تا رسیدے نشو نو پا دے وجہ باندے مطلب دا رہ چھے تاسو تا پورا دا سننا نیزدے دا غنشو کل دا مونگ دا بلکل دا غر پا دے سر کے دا گوڑے گٹ باندے والاڑیو دا دے بو دا سن دا غنخ کاری میرا بانی ہوا کئی میرا بانی ہوا کئی زان سیٹ تا کئی